الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم اقیم الصلاة لدلوک الشمس الى غسق الليل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ہر قسم دی حمد و ثنا تعریفات تسبیحات تمجیدات بزرگی کبریائی وڈیائی بادشاہی شہنشاہی اللہ سبحانہ و تعالی دی عظیم البرکت عظیم الشان ذات واسطے خاص جیڑا اس کائنات دا خالق و مالک راضی کے داتا مشکل کشا حاجت روائے غوث اعظم میں دستغیر گنج بخش لجپال غریب نواز او دی ذات اندر او دی صفات اندر او دے معاملات اندر کوئی بھی شریک نہیں وحدہ لا شریک علی کل شیء قدیر فعال لما یرید علیم بذات الصدور مختصر حمد و ثنا تو بعد درود و سلام دے لائق آقا دو جہاں سرور کون و مکان امام الانبیاء سید الانبیاء فخر الانبیاء خطیب الانبیاء آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اس پوری کائنات دے سردار اس پوری کائنات نالو عظیم تے آلہ تے عرفہ انسان ایمان والیاں دے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات آلہ و باللہ و متحرہ دے اوپر اللہ رب رحمان ساڑھے سارے دی طرفوں لا تعداد بے حد و حساب ان گنت لکھاں تے کروڑاں درود و سلام دیاں بارشاں نازل فرمائے حضرات سب تو پہلے دعا کریے کہ اے اللہ ساڑھا تیرے گھر اندر مل بیٹھنا جمع ہونا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڑھے واسطے نجات دا ذریعہ بنا جو کچھ میں بیان کراں اللہ منو پہلا پھر توانو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے حضرات آج دا خطبہ جمعۃ المبارک دا عنوان اور موضوع بہت ہی منفرد اور نہایت ہی اہم اور حساس معاملے دی طرف تواڈی توجہ دلانا چاہنا اللہ پاک نے انسان نو پیدا فرمایا انبیاء بالترتیب آندے رہے اپنی قوماں وال توحید دا پیغام لے کے شریعت دا پیغام لے کے آخر تے نبی مکرم رسول معظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نو مبعوث فرمایا آپ توحید دا پیغام لے کے آئے شریعت دا پیغام لے کے آئے گزشتہ خطبہ تو اے سنیا سی کہ اللہ پاک نے سونے مرشد نو سونے پیغمبر نو
آسمانہ تے اپنے کول بلایا تے بلا کے تحفہ دیتا. 3 یا 4 تحفے دیتے جنہاں وچوں ایک تحفہ سی نماز دا. کہدا نماز دا تحفہ. اور یہ نماز ایک ایسا بنیادی اور اہم رکن ہے. آمینہ دے لال نے فرمایا مسلمان ہون واسطے جیڑیاں بنیادی چیزاں ہونیاں چاہیدیاں نے کہ جنہاں نال پتہ لگے کہ یہ بندہ واقعی مسلمان ہے, جنہاں نال معلوم ہوئے ویکھن والا محسوس کرے کہ واقعی یہ مسلمان ہے. 5 چیزاں نے تسی اکثر سندے رہندے ہو. پہلے نمبر تے توحید اور رسالت. بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ. پہلے نمبر تے گواہی دینا اللہ کلا ہے تے اللہ دے نبی او دے بندے اور او دے رسول نے. نمبر 2 وَإِقَامِ الصَّلَاةِ نماز قائم کرنا. پتہ یہ لگا نماز اسلام دا بنیادی رکن ہے. دوسرے نمبر تے جیڑا رکن ہے او کی ہے نماز. حضرات جتنے بھی نبی آئے حضرت آدم تو لے کے نبی پاک تک جتنے بھی نبی آئے سارے دے سارے نبی اللہ دی قسم سارے دے سارے نبی نماز پڑھنے والے. سارے دے سارے نبی نمازی سارے دے سارے. میرے کو وقت نہیں میں تانوں ایک نبی دا ذکر کر کے سناواں. حضرات نماز بار بار نماز دی تاکید. نماز قرآن کریم دے اندر بار بار اللہ پاک نے اے فرمایا اقیم الصلاۃ اقیم الصلاۃ اقیم الصلاۃ. اے ایمان والےو نماز قائم کرو نماز قائم کرو. حضرات اللہ پاک نے بار بار اے حکم دیتا نماز پڑھو نماز پڑھو. نماز پڑھن دی اللہ پاک نے حکم دیتا اور ایمان والیاں نو مسلماناں نو حکم دیتا. کیوں کہ تسی نماز پڑھو گے تو اسلام اندر رہو گے, اسلام اندر تہاڈا شمار کیتا جائے گا. حدیث واضح تسی اگے بھی سندے رہندے ہو کہ بین العبد و بین الکفر ترک الصلاۃ. آقا فرماندے نے مسلمان اور کافر دے اندر مین جڑی چیز فرق کرنے والی مین جڑی اونا دے اندر شناخت ہے. کافر نماز نہیں پڑھتا تے مسلمان نماز پڑھتا ہے. نماز اے ضروری ہے. نماز تو بغیر گزارا. تے کنیاں نمازاں فرض نے 5 نمازاں فرض نے مسلماناں تے 5 کنیاں 5. میں 5 دا نہیں صرف آج ایک نماز دا ذکر کرنا ہے. ایک نماز دا تے او نماز کیڑی جیڑی صبح اٹھ کے پڑھی دی ہے. سبحان اللہ. نماز فجر دا ذکر کرنا ہے کہ جنہوں اسی سستی اندر جنہوں اسی ایویں لاپرواہی اندر گوا دینے ہاں او کی لوڑے آپ ہی پڑھی لوانگے نا. نماز فجر اللہ اکبر. جس انسان نے صبح اٹھ کے نماز فجر ادا کر لئی نماز فجر پڑھ لئی اس انسان نے اپنی صبح دا آغاز انج کہو کہ نئی زندگی دا آغاز اللہ دی فرما برداری تو کیتا. کیونکہ نبی پاک نے فرمایا جو بندہ سوندہ ہے نا جو بندہ سوندہ ہے تے جیری نیند ہے اندھنے موت دی بہن ہے. بندہ ادھا فوت ہویا ہوندہ ہے مردہ ہوندہ ہے کیونکہ جو سو جانا ہے انہوں کوئی پتہ نہیں میرے کو کی ہے میرے کو کی ہو رہا ہے. نبی پاک نے فرمایا دی روح کٹ لی جاندی ہے اور جدو اللہ دی دور روح اٹھنا ہوئے دی روح اللہ دوبارہ واپس لٹا دین دینے. ہون اے صبح اٹھیا تو سب نالو پہلا جی اگر نماز فجر ادا کیتی انجی ہے سب نالو پہلا انہیں اللہ دی فرما برداری کیتی ہے. اگر صبح 7 بجے اٹھیا 8 بجے اٹھیا کالج جان واسطے آفس جان واسطے محنت مزدوری واسطے 7-8 بجے اٹھیا الارم لائے 7-8 بجے دا اس بدبخت اور بد نصیب انسان ایسا ہے
انہیں اپنی صبح دا آغاز ہی اللہ دی نافرمانی تو کیتا ہے، صبح دا آغاز ہی رب دی نافرمانی تو کیتا ہے۔ آئی حضرات میں مختصر وقت اندر توڑے سامنے نماز فجر پڑھن دے فائدے اور چھٹن دے انہوں اسی ترک کرنے ایدے نقصانات کی نے توڑے سامنے رکھنا۔ اللہ کو دعائی اللہ ذوالجلال منو سیمانے اندر حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ لوگ قرآن سنو، قرآن اندر نماز فجر دے متعلق اللہ پاک نے کی اعلان فرمایا، ایڈی اہم نماز اللہ نے قرآن اندر اس دے بارے فرمایا۔ اللہ فرماندے نے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، آج نا موضوع ذرا تھوڑا جا تواڈے جناب تواڈی اصلاح کرن واسطے، میں جناب تانوں سمجھان واسطے آج حضرات ذرا محبت نال سنیے، پیار نال سنیے۔ اللہ فرماندے نے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، نماز ادا کریا کرو جدو سورج ٹل جائے، رات دا ویلا آ جائے، کدی اٹھ کے راتی بھی نماز پڑھ لیا کرو۔ وقرآن الفجر، قرآن فجر تو مراد صلاۃ الفجر، نماز فجر دے وقت نماز پڑھیا کرو، فجر دے ویلے قرآن پڑھیا کرو، قرآن سنیا کرو۔ فجر دی نماز اندر جیڑی قرات ہوندی ہے او قرات سنیا کرو۔ کیوں؟ اللہ فرماندے نے ان قرآن الفجر کان مشہودا۔ فجر دا ٹائم ایسا ٹائم ہے، فجر دا ٹائم نماز فجر دا ٹائم ایک ایسا بابرکت ٹائم ہے، اس ٹائم دے اندر اسمان دے نورانی ملائکہ زمین تے اتر دینے رب دا قرآن سنن واسطے۔ اللہ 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 اسمان تو فرشتے نازل ہوندے نے اللہ دا قرآن سنن واسطے۔ حضرات آج تو میں کروں اٹھ کے مسجد اندر نہیں آؤندے قرآن سنن واسطے۔ اللہ فرماندے نے اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ اللہ فرماندے نے ایمان والیو فجر دے ویلے اٹھیا کرو، فجر دے ویلے فرما دے فجر پڑھیا کرو۔ ایک اور مقام تے اللہ فرماندے نے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ وَزُلَفًا مِّنَ اللَّيْلِ إِنَّ الْحَسَنَاتِ يُذْهِبْنَ السَّيِّئَاتِ ذَلِكَ ذِكْرَىٰ لِلذَّاكِرِينَ۔ اللہ فرماندے نے ایمان والے ہو، اللہ فرماندے نے دنیا کائنات اندر رہنے والے ہو، او مانا والے دے رہنے والے ہو، دعوے دے بڑے کرتے ہو، اسی بڑے مٹے مسلمان، اسی بڑے جناب محب، اسی بڑے جناب پیار کرنے والے، اسی بڑے مواحد، اسی اہل حدیث، اہل سنتا۔ اللہ دی قسمیں قادہ اہل حدیث تے قادہ اہل سنت و بندہ جنہیں صبح اٹھ کے فجر دی نماز ہی نہیں پڑھی۔ اللہ فرماندے نے وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ، اے ایمان والے ہو دنیا کائنات والے ہو نماز پڑھیا کرو جیری دن دے دونوں اطراف دے اندر ہے۔ کیا مانا؟ فجر دی نماز تے عصر دی نماز۔ حضرات اے فجر دی نماز اینا با اینا حکم ہے، فجر دی نماز اللہ پاک پڑھن دا حکم دینے، فجر دا ویلا ایڈا بابرکت ویلا ہے، اس ویلے دیاں قسمہ اللہ آپ قرآن اندر اٹھا رہے نے۔ اللہ فرماندے نے وَالْفَجْرِ وَلَيَالٍ عَشْرٍ والفجر وليال عشر والشفع والوتر واللیل اذا یسر۔ اللہ فرماندے نے میرے فجر دی قسم ہے۔ کیا مانا؟ فجر دا اینا بابرکت ویلا بابرکت ٹائم، اللہ اس ٹائم دیا قسمہ اٹھا رہے نے۔ آیت رات نماز فجر اللہ دی قسم ہے، نماز فجر ضائع نہ کریا کرو، نماز فجر پابندی نال ذوق نال شوق نال پڑھیا کرو، رب دے خوف نال پڑھیا
پڑھیا کرو تواڈے اور میرے پیرو مرشد آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نماز فجر بڑے شوق نال پڑھیا کر دے بڑے شوق نال پڑھیا کر دے اوے نماز فجر تے نماز فجر جماعت دی نماز فجر رہ گئی میرے آقا فجر دیاں جیڑیاں دو سنتاں نے میرے آقا انہاں نال بھی بڑا پیار کریا کر دے انہاں نال بھی بڑی محبت کریا کر دے فجر دیاں سنتاں انہاں دے متعلق 5 حدیثاں سناواں بخاری اندر مسلم اندر تواڈے اور میرے پیرو مرشد آمینہ دے لال علیہ السلام اماں جی عائشہ جان اس حدیث پاک دی راویاں نے اماں جی فرماندیاں نے قالت لم یکن النبی علی شیء من النوافل اشد تعاہد منہ علی رکعت الفجر بخاری اندر مسلم اندر حدیث پاک موجود ہے اماں جی فرماندیاں نے میں آمینہ دے لال نو میں سونے نبی نو کدی اینی پابندی دوسرے نفل اندر کردیاں نہیں ویکھیا جنہیں فجر دیاں دو سنتا اندر میرے آقا پابندی کریا کر دے ایک اور حدیث سنو اماں جی عائشہ فرماندیاں نے کان لا یدو رکعتین قبل الغداۃ یہ بھی بخاری اندر اماں جی فرماندیاں نے نبی پاک علیہ السلام نے فجر تو پہلیاں جڑیاں دو سنتا نے کدی چھڑیاں ہی کوئی نہیں آمینہ دے لال نے کدی وہ دو سنتا نہیں چھڑیاں ایک دن نا آمینہ دے لال علیہ السلام مسجد اندر نماز پڑھانے واسطے آئے تھوڑا جا تخیر نال آئے ذرا دن چڑھ گیا حضرت بلال رضی اللہ تعالی عنہ حضرت بلال عرضاں کرتے نے یا نبی اللہ آج انی لیٹ ہو گئے ہو آقا فرماندے نے بلال پیارے ہیں میں فجر دیاں دو سنتا کر پڑھ رہے ہیں سا فجر دیاں دو سنتا میں کر پڑھنا سا پیا یا نبی اللہ صبح ہو گئی ہے آقا فرماندے نے اے بلال اگر اس نالو بھی زیادہ صبح ہو جاندی میں جنیاں فجر دیاں دو سنتا نے آرام نال ٹھہر کے مزے لے کے پڑھدا میں فجر دیاں دو سنتا رام نال اچھے طریقے نال پڑھدا حضرات سنتا نال نہ پیارے تے نماز دا کی عالم ہوئے گا او ایک اور حدیث سنو چوتھی حدیث سنتا دے متعلق آمینہ دے لال علیہ السلام آقا پاک آقا مجھے عائشہ فرماندیاں نے کہ آمینہ دے لال علیہ السلام نے فرمایا رکعت الفجر خیر من الدنیا وما فیہا اور دنیا ایک کائنات والے ہو خیران لب بندے ہو اے جناب تسی کہندے ہو خیر دی دعا کرو خیر دی دعا کرو آقا فرماندے نے رکعت الفجری اے جیریاں فجر دیاں دو سنتا نے فجر تو پہلا پڑھن والیاں جیریاں دو رکھتا نے آقا فرماندے نے خیر من الدنیا خیر من الدنیا وما فیہا اس پوری دنیا اندر جو بھی ہے جنیاں بھی نعمتاں اس پوری دنیا اندر جنیاں بھی خزانے نے اس پوری دنیا اندر جو بھی موجود ہے اور اس دے برابر جو بھی ہے آقا فرماندے نے پوری دنیا نالو بہتر نے اے دو رکھتاں بہتر نے دو رکھتاں فجر دیاں دو سنتاں دی گل کرنا پیا جے دے فرضاں دی گل ہی نہیں شروع ہوئی اے تے سنتاں دی گل اے تے سنتاں دی گل آقا فرماندے نے خیر من الدنیا وما فیہا اے حدیث اگلی حدیث ذرا سنو آمینہ دے لال علیہ السلام اے دی ابھی اماں جی عائشہ راویہ نے قال فی شأن الرکعتین ان طلوع الفجر لہما احب الی من الدنیا جميعا مسلم اندر حدیث پاک موجود ہے آمینہ دے لال فرماندے نے اے پیاری عائشہ اے جیڑیاں فجر دیاں دو رکھتاں نے اے جیڑیاں فجر دیاں دو رکھتاں نے عائشہ منو تیرے نال بھی بڑا پیار ہے اے عائشہ منو اپنے صحابہ نال بھی بڑا پیار ہے اے عائشہ منو اپنیاں بیویاں نال بھی بڑا پیار ہے بیٹیاں نال بھی بڑا پیار ہے بیٹیاں نال بھی بڑا پیار ہے نواسیاں نال بڑا پیار ہے سارے نال میں پیار کرنا وا لیکن اے عائشہ میں ساری دنیا نالو ود کے پیار انہاں دو فجر دیاں رکھتا نال کرنا وا اللہ اکبر
اجے تے سنتاں دی گل ہوندی ہے پئی فجر دیاں 2 سنتاں آقا فرماندے نے مینوں پوری دنیا اندر پوری دنیا نالو سب نالو زیادہ محبوب لگدیاں نے فجر دیاں 2 رکعتاں 2 سنتاں اللہ اکبر حضرات سنتاں دا اے عالم ہے تے فرض نماز دا کی عالم ہوئے گا آمینہ دے لال السلام اینی پابندی دے نال اینے ذوق دے نال اینے شوق دے نال نماز پڑھیا کر دے صحابہ ارزاں کر دینے صحابہ بیان کر دینے کہ نبی علیہ السلام مسجد آنا مسجد اندر نماز فجر واسطے تے میرے آقا علیہ السلام بڑے آرام ٹھہر ٹھہر کے قرات کریا کر دے قرآن پڑھیا کر دے تے میرے آقا نماز فجر اندر 60 تو لے کے 100 تک آیات دی تلاوت کریا کر دے 60 تو لے کے 100 تک آیتاں دی تلاوت کریا کر دے حضرات اے نماز فجر جڑے کہ اسی بستر تے ضائع کر دینے اسی نماز فجر نو اہمیت ہی نہیں دینے آپ بھی پڑھ لوانگے کدوں پڑھیں گا اللہ دی قسمیں بڑا بد نصیب بندہ ہے جدی جناب فجر بستر تے ضائع ہو گئی بڑا بد نصیب بندہ ہے جدی فجر بستر تے برباد ہو گئی اور یاد رکھی میرے اویریا آج تم بستر تے سوں کے فجر برباد کریں گا کل قیامت والے دن اللہ دا عذاب بڑا سختی اللہ دی قسم نماز پڑھن دے بڑے فائدے نے نماز پڑھن دے 8 فائدے نماز فجر ادا کرن دے 8 فائدے فائدے تو اور بھی بڑے نے لیکن میں تواڈے سامنے 8 فائدیاں دا ذکر کرنا چاہنا ہاں حضرات نماز فجر جی دے بارے اللہ دا قرآن اعلان فرما رہے آئے اللہ فرماندے نے اقم الصلاۃ لدلوک الشمسی إلى غسق الليل وقرآن الفجر إن قرآن الفجر كان مشهودا سمجھ آ رہی ہے نا ماشاءاللہ آج دا موضوع ذرا سخت پر ہے بڑا فائدے مند ہے تو آڑے واسے انشاءاللہ بڑا فائدے مند ہے اللہ فرماندے نے فجر دا ٹائم ہووے مشہودا اے اندر حاضر ہوندے نے رب دے نورانی ملائکہ پہلا فائدہ سنو نماز فجر ادا کرندا آمینہ دے لال فرماندے نے تواڈے کول رب دے فرشتے دن اور رات آوندے نے جیڑے فرشتے دن نو آوندے نے او صبح فجر ویلے آوندے نے عصر ٹائم واپس چلے جاندے نے کچھ فرشتے ایسے نے جڑے عصر ٹائم آوندے نے ساری رات تواڈے درمیان گزار دینے فجر ویلے واپس چلے جاندے نے عصر ویلے فجر ویلے اے فرشتے کٹھے ہو جاندے نے تے جدوں اللہ کول جاندے نے نا تے اللہ سوال کر دے اللہ نو پتہ ہے اللہ سوال کر دے نے میرے او فرشتے ہو زمین تے گئے سو دسو تے صحیح میرے بندے کی پہ کر دے سن میرا بندہ کی پہ کردہ سی فلانا بندہ کی پہ کردہ سی فلانا کی کردہ سی آمینہ دلال فرماندے نے فرشتے جواب دینے گے کیوں آئے بھی عصر ٹائم گئے فجر ٹائم آئے فجر ٹائم گئے عصر ٹائم اللہ کا فرماندے نے فرشتے جواب دونگے اے اللہ سونیا جدوں اسی گئے ساں ادوں بھی تیرے بندے نماز پڑھ دے سن جدوں اسی آئے ہیں ادوں بھی تیرے بندے نماز ہی پڑھ دے سن پہلا فائدہ اے ہوئے گا کہ رب دے سامنے حاضری لگ جائیں گی فرشتے حاضری پا کے لے جانگے جیڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھے گا جیڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھے گا رب دے جناب حاضری لگ جائے گی فرشتے آ کے نوٹ کر کے لے جانگے پہلا فائدہ فرشتے اے دی حاضری نوٹ کر کے لے جانگے تے یاد رکھیا جے ایتے جے غیر حاضری ہفتہ 10 دن مہینہ غیر حاضری لگے تے نام پھر نکل جاندہ ہے نام رجسٹر اندروں نکل جاندہ ہے ایتھے جو بندے نے لگ گیا ہوئے کسی میل اندر یا کدھرے فیکٹری اندر
تے بندہ جاندہ ہے روزانہ حاضری لوا کے جاندہ وے حاضری لوا کے پھر اگے جاندہ وے حاضری ہوندی لگ دی جاندی ہے کئی دفعہ انجھ ہوندہ ہے بندہ پاوے کام تے نہ جاوے حاضری لگ جاوے لیکن مہینے بعد انہوں تنہا لب جاندی ہے تنہا لب دیئے حاضری لگی ہوئے حاضری نہ لگی ہوئے تے تنہا لب دی نہیں او بندے یار اوے اللہ والے یار رب نے جنت دینی ہے جے حاضری لگی ہوئے گی تے تان دینی ہے رب نے جنت دینی ہے حاضری لوایا کر اٹھ کے فجر دی نماز پڑھیا کر پہلا فائدہ فرشتیاں دے جناب حاضری لے کے تیری اللہ دے کول جانگے اور اے دا ذکر تیری نماز دا ذکر اللہ دے کول کرنگے آئی حضرات دوسرا فائدہ فرشتیاں دی رپورٹ اندر کامیابی مل جائیں گی فرشتیاں دی رپورٹ اندر تو کامیاب ہو جائیں گا دوسرا فائدہ جڑے بندے آندے نے جناب کی کریے کاروبار اندر برکت نہیں پہندی کاروبار اندر جناب خیر نہیں ہے جیڑا بھی کم کرنا وہ کاٹا پہ جاندہ ہے رب کائنات دی قسم جے لوگوں فجر دی نماز پڑھنا کم تو اڈائیں تو اڈے کاروبار اندر برکتاں پانا کم عرشاں والے رب دائیں ایتھے میں کوئی دعا کراں کوئی اور دعا کرے اللہ تے دعا او دی بھی قبول کر دائے لیکن جیدے واسطے دعا جگاندہ پیر کر جاوے ہائے اللہ میں قربان جاواں اللہ دے نبی نے دعا کیتی ہیں اللہ دے نبی فرمان دینے اللہم بارک لی امتی فی بکوریہا مسند احمد ابو داؤد اندر روایت موجود ہے آقا پاک فرمان دینے عرشاں والے یا ربا میں تیرے کولو اپنی امت دی برکت واسطے دعا کرنا ماں اللہ میری امت دی برکت اس فجر تو بعد والے وقت اندر رکھ دے اس پہلے ٹائم اندر رکھ دے اس صبح دے ٹائم اندر میری امت واسطے برکت رکھ دے اور برکت لا بنانے برکت نہیں پہندی اندھا جناب میں 40,000 کمانا پھر بھی برکت نہیں پہندی 50,000 کمانا پھر بھی برکت نہیں پہندی کیوں میں برکت پاوے فجر تے تو بستر تے ضائع کر دیتی ہیں فجر نو ضائع کر دیتا ہے اور فجر تے تو پڑی کوئی نہیں تھی نہ برکت پاوے کیوں میں پاوے برکت نہ میرے ویرنا اگر چاہنے برکت پاوے پھر نماز فجر پڑھیا کر نماز فجر تو بعد بیٹھ کے ذکر و ذکار کریا کر اللہ اللہ ذوالجلال دی قسمیں برکت پات ہوئے گا آئی حضرات نماز تو بعد ذکر و اذکار کریا کرو نماز تو بعد ذکر و اذکار کریا کرو کی فائدہ ہوئے گا ان تیسرا فائدہ سنو آمینہ دے لال علیہ السلام فرمان دینے حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو اس حدیث پاک دے راوی نے جگہ دے پیر فرمان دینے من صلی الغداتی فی جماعتن ثم قاد یذکر اللہ حتی تطلع الشمس ثم صلی رکعتین کانت لہو کا اجرن کا حجتوں کا اجرن حجتوں و عمرتن تامتن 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 اللہ دی قسم ترمذی اندر حدیث پاک موجود ہے آقا فرمان دینے جس بندے نے فجر دی نماز پڑھی کہا دی فجر دی نماز پڑھی پھر بیٹھ گیا اسے جگہ تے اللہ دا ذکر کرنا شروع کر دیتا اللہ دا ذکر قرآن پڑھنا شروع کر دیتا استغفار کرنا شروع کر دیتا درود پڑھنا شروع کر دیتا نماز فجر پڑھ کے بیٹھا رہا گیا نہیں اللہ دا ذکر کری جاندہ ہے آقا فرماندے نے پھر سورج طلوع ہو گیا سورج دو سوا نیزے دے برابر ہو گیا جناب سورج دو نکل آیا اشراق دا ٹائم ہو گیا آقا فرماندے نے پھر 2 رکعتاں پڑھ لیندہ اشراق دیاں کنیاں 2 رکعتاں پڑھ لیندہ ہے آقا فرماندے نے رکعتاں اے پڑھے گا انہوں فائدہ کی ہوئے گا انعام کی ملے گا آقا فرماندے نے کانت لہو کا اجرن حجتوں و عمرتن کانت لہو جیڑا بندہ فجر پڑھ کے بے کے اللہ دا ذکر کردہ روے پھر 2 رکعتاں پڑھ لوے آقا فرماندے نے اللہ ایک حج تے عمر مکمل دا ثواب عطا کر دوے گا مکمل حج تے عمرے دا ثواب ملے گا کنوں جڑا نماز تو بعد بیٹھا ہوئے گا میرے ویریو اگر فجر دے نماز پڑھ دے ہو اس ویکھیے دے صحیح ذرا اپنے سوچیے دے صحیح ادھی خواہ اپنے گریبان اندر جان کے ویکھیے دے صحیح ساڑھے بچو کونے جرا کدھی فجر پڑھ کے بیٹھا ہوئے فجر دی نماز سلام پیڑے ہی پجنے کرانو بیٹھیا کرو امام ابن قیم رحمہ اللہ
انہاں دے بارے آندا ہے کہ نماز تو بعد صبح 9 بجے تک اللہ دے ذکر اندر مصروف رہندے 9 بجے تک اللہ دا ذکر کرتے رہندے تے کسے نے پوچھا امام صاحب تھک دے نہیں تانوں بھوک نہیں لگدی ناشتے دا ٹائم ہوندا بھوک نہیں لگدی تے امام ابن قیم رحمہ اللہ فرماندے نے سوال کرن والیا جدوں میں ذکر کرنا وا اے میرا ناشتہ ہے اے میرا سکون ہے اے میرا سب کچھ اے مینوں جدوں میں ذکر کردا رہنا وا مینوں پھر بھوک محسوس نہیں ہوندی آئی حضرات ذکر کریا کرو نماز تو بعد بیٹھ کے اے ذکر او کرے گا جڑا فجر پڑھے گا جنہیں فجر نہیں پڑھنی انہیں کتھوں بہنا ہے اللہ اللہ کہتے ہیں فجر پڑھنی ہے تیسرا فائدہ آئیے چوتھا فائدہ دساں چوتھا فائدہ جڑا بندہ نماز فجر پڑھدا میں آمینہ دے لال علیہ السلام نے فرمایا جڑا بندہ عشاء دی نماز باجماعت پڑھدا ہے سوں جاندا ہے اللہ انہوں ادھی رات دے قیام دا ثواب عطا کر دیندے نے پھر جڑا صبح فجر دی نماز اٹھ کے باجماعت پڑھدا ہے اللہ پوری رات دے قیام دا ثواب عطا کر دیندے نے کیا معنی اوے جڑا بندہ فجر دی نماز پڑھدا ہے اللہ ادھی رات دا قیام دا ثواب عطا کر دیندے نے فجر نال عشاء بھی پڑھی ہے عشاء پڑھ کے سوں گے اخراٹے ماری جاندا ہے انہوں نے پتا میں کتھے پیاں کتھے نہیں اللہ فرماندے نے بندہ ستا ہے اے دے نام اعمال اندر میں ساری رات دے قیام دا ثواب لکھ دینا وا آئی اللہ میں قربان جاواں فجر پڑھن دے انہیں زیادہ فائدے آئی حضرات اگلا فائدہ فجر پڑھن دا اگلا فائدہ پنجواں فائدہ فجر پڑھن دا آمینہ دے لال علیہ السلام فرماندے نے جیڑا بندہ فجر پڑھ لیندہ ہائے اللہ صدقے جاواں حضرت جندب حدیث پاک دے راوی نے آقا فرماندے نے من صلی صبح فہو فی ذمت اللہ مسلم شریف دی حدیث ہے آقا فرماندے نے جیڑا بندہ فجر دی نماز پڑھ لیندہ ہے وہ بندہ اللہ دے ذمے وچ آ جاندہ ہے کیا معنی ذمت اللہ دا معنی محدثین نے کیتا ہے شارحین نے کیتا ہے ذمت اللہ دا معنی رحمت اللہ وہ بندہ اللہ دی رحمت اندر آ جاندہ ہے اللہ دی حفاظت اندر آ جاندہ ہے وہ معنی والے دے رہنے والے جنہیں فجر پڑھ لئی ہے وہ بندہ اللہ دی حفاظت آ جاندہ ہے تے جدیاں حفاظتاں اللہ کرے انہوں کوئی نقصان پہنچ سکدا نہیں پہنچ سکدا آئی حضرات اگلا فائدہ دسا چھواں فائدہ نماز فجر پڑھن دا آقا فرماندے نے کیونکہ نماز فجر ضرور پڑھن آونا ہے نیرے وچ آونا ہے کدے وچ نیرے وچ آونا ہے نماز پڑھن واسطے تے اللہ فرماندے نے کل قیامت والا دن ہوئے گا اللہ ذوالجلال ایسے بندیاں واسطے جرے فجر دی نماز جرے جناب نیرے اندر نماز پڑھتے سن حضرت بریدہ حدیث پاک دے راوی نے آقا فرماندے نے بشیر المشائین بشیر المشائین فی ظلم الى المساجد بالنور التام یوم القیامہ ترمذی اندر حدیث پاک موجود ہے آقا فرماندے نے اے بریدہ اے میرے صحابہ خوشبری دے دیو خوشبری دے دیو انہاں لوگاں نو خوشبری دے دیو جے نیرے اندر چل کے نماز پڑھن واسطے آوندے نے کل قیامت دا دن ہوئے گا اللہ اے ظلمت دیاں طریقیاں کل قیامت دیاں طریقیاں دے اندر قیامت والے دن جدو ہر پاسی ہنیرا ہوئے گا اللہ ایسے بندیاں واسطے نور پیدا کر دوے گا جیرے فجر دی نماز باجماعت پڑھ دینے ایسے بندیاں واسطے اللہ تعالیٰ نور پیدا کر دوے گا انہاں دے بارے تے اللہ دا قرآن بار بار اعلان کر کے دس رہا وے سورۃ التحریم دے اندر اللہ فرماندے نے اليوم لا یخزی اللہ النبی والذین آمنوا معه یوم لا یخزی اللہ النبی اللہ پاک انہاں دے بارے فرماندے نے یوم لا يخزي الله النبي والذين آمنوا معه نورهم يسعى بين أيديهم وبأيمانهم يقولون ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير
ایسے بندیاں دے سامنے سجے بھی نور ہوئے گا، کھبے بھی نور ہوئے گا، اگے بھی نور ہوئے گا، پیچھے بھی نور ہوئے گا۔ کیڑے بندے جڑے رات نو اٹھ کے نماز پڑھ دینے، جڑے صبح فجر ویلے ہنیرے دے ٹائم فجر دی نماز پڑھن واسطے مسجد اندر آوندے نے، کیونکہ اللہ احسان دا بدلہ احسان ہے۔ ہر جزاء الاحسانی الا الاحسان، سے احسان دا بدلہ احسان ہے۔ اللہ فرماندے نے تسی رات دی طریقے اندر صبح ہنیرے وقت فجر دی نماز پڑھن واسطے مسجد اندر آوندے سو، اج ہن قیامت دیاں طریقیاں نے، قیامت دی ظلمت اندر میں تواڈے واسطے نور پیدا کر دواں گا، روشنی تواڈے واسطے کر دواں گا۔ حضرات اٹھواں فائدہ جڑا بندہ نماز فجر پڑھتا ہے، ستواں فائدہ آقا فرماندے نے من صلی الباردین دخل الجنہ، من صلی الباردین دخل الجنہ۔ حضرت ابو موسیٰ اس حدیث پاک دے راوی نے آقا فرماندے نے جنہیں دو ٹھنڈے وقت دیاں نمازہ پڑھ لیاں اللہ اس بندے نو جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ جنہیں دو ٹھنڈے وقت دیاں نمازہ پڑھ لیاں، ٹھنڈے وقت تو نمازہ تو مراد ایک عصر دی نماز ہے، ایک فجر دی نماز ہے۔ جنہیں دو نمازہ پڑھیاں آقا فرماندے نے گرنٹی میں دینا والا ایسے بندے نو جنت دا داخلہ عطا کر چھڑے گا۔ تو یہ فجر پڑھی ہے تو پھر ان اگلا اٹھواں انعام ایک دن نہ صحابہ بیان کر دینے، اسی رات نو نبی پاک دے کول بیٹھے آسمان تے 14ویں رات دا چن چمک دیا پیا، سبحان اللہ۔ تے آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم 14ویں رات دے چن نو ویندے نے، آقا فرماندے نے صحابہ اس چن نو ویندیاں کوئی تھکاوٹ کوئی تھکن محسوس ہوندی ہے یا نبی اللہ کوئی تھکن محسوس نہیں ہوندی، کوئی تھکاوٹ محسوس نہیں ہوندی۔ آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا جی میں چاننو ویندیاں کوئی بندہ تھکدا نہیں، بندہ کدا نہیں، ایویں کل قیامت والے دن جدو اللہ اپنا دیدار کرائے گا بندہ تھکے گا بھی نہیں تے بندہ اکے گا بھی نہیں۔ ان آقا فرماندے نے دیدار کرنا ہے یا صحابہ نے عرض کی یا نبی اللہ کیوں نہیں؟ آقا فرماندے نے میرے صحابہ حدیث دا مفہوم سنا سمجھا جاواں۔ آقا فرماندے نے صحابہ فجر دی نماز با جماعت کدی نہ چھڑیا جے، فجر دی نماز با جماعت کدی نہ چھڑیا جے، اللہ کل قیامت والے دن توانوں اپنا دیدار نصیب کر دوے گا۔ اے دیدار انہوں ہونا جنہاں نماز پڑھنے والا سی، اور ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، جاننا ہے انشاءاللہ جنت بھی ملے تو جنت اندر اللہ دا دیدار بھی ملے، اور ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، زیکے مچھی دے لذیذ تے قرارے ہونگے، اوتے چال دے عجب فوارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، او ایک کڈا سونا ویلا او دل بہار ہوئے گا جدوں اللہ سونے دا دیدار ہوئے گا۔ اللہ سانو نصیب کر دے، کہو آمین۔ او ایک کڈا سونا ویلا او دل بہار ہوئے گا جدوں اللہ سونے دا دیدار ہوئے گا، ایتھے جھکن والے اوتھے سارے ہونگے، ایتھے جھکن والے اوتھے سارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے، ویچ جنتاں دے عجب نظارے ہونگے۔ حضرات 8 انعام انہوں ملنگے جڑا بندہ فجر دی نماز با جماعت پڑھ رہا ہے۔ فجر دی نماز با جماعت پڑھنے والے نو 8 انعام میں پھر ذرا تحزماتاں نو دہرا دواں۔ آمینہ دے لال السلام نے فرمایا جڑا بندہ فجر دی نماز سب نال فائدہ ہے کہ انہوں فرشتیاں دی رپورٹ اندر کامیابی مل دی ہے، فرشتیاں دی رپورٹ اندر کامیابی مل دی ہے۔
فرشتے حاضری لے جاندے نے۔ دوسرا فائدہ ہے اس ویلے برکت مل دیئے، جدا کاروبار نہیں بھی چل دا جڑا فجر دی نماز پڑھ دا او دا جناب کاروبار چل جاندہ وے۔ تیسرا فائدہ حج تے عمرے دا ثواب مل جاندہ اگر بندہ بیٹھ کے اللہ دا ذکر کرے، اشراق دی نماز نال پڑھے۔ چوتھا فائدہ ادھی رات دے قیام دا ثواب مل جاندہ ہے۔ پنجواں فائدہ بندہ اللہ دی حفاظت اندر آ جاندہ ہے، سارا دن حشاش بشاش نہیں لاوے۔ چھواں فائدہ کل قیامت والے دن جدو طریقیاں آن گیاں اللہ اے دے واسطے روشنیاں پیدا کر دیں گے۔ ستواں فائدہ اللہ کل قیامت والے دن اللہ کل قیامت والے دن اے جناب ستواں فائدہ کل کا فرماندے نے جڑا بندہ ٹھنڈے وقت فجر دی نماز پڑھے گا اللہ ایسے بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر دیں گے۔ اٹھواں فائدہ اللہ ایسے بندے نو اپنا دیدار نصیب کر دیں گے۔ اے 8 فائدے نماز فجر پڑھنے والا جڑا بندہ فجر دی نماز پڑھدا ہے اللہ دی قسم میں صرف فجر دی گل کر رہا ہاں، اجے باقی نمازاں دی نہیں۔ فجر دی نماز پڑھیا کر میرے ویرا، بستر تے ضائع نہ کریا کر۔ اللہ دی قسم اج کل دے نوجوان رات نو کہہ کے سوندے نے اے مینوں 8 بجے اٹھا دیا جے، 9 بجے اٹھا دیا جے، میں کالج جانا میں فلانی جگہ تے جانا، میں ڈیوٹی تے جانا میں، فجر بستر تے ضائع کر دیندے۔ نا میرے ویر نا فجر نال پیار کریا کر، فجر ویلے اٹھیا کر۔ ویکھو نا جدو جناب بندہ صبح فجر ویلے اٹھیا، اٹھ کے نماز بڑی نماز اندر جدو شروع کیتا دیا کیا آندہ بندہ پڑھ دا الحمدللہ رب العالمین۔ اللہ میں صبح دے ٹائم نور دے ویلے، اللہ صبح دے ٹائم اللہ میں اپنی ابتدا دا آغاز، اپنی نماز دا آغاز اس بات تو کرنا وا اللہ میرا دعویٰ ہے پوری کائنات نو پالن والا کون ہے؟ اللہ پوری کائنات نو پالن والا اللہ تو میں، اللہ میرا ایمان رزق دین والا تو میں، اللہ رزاق تو میں، رازق تو میں۔ اللہ منو رزق چاہی دا اللہ میں منگنا وے تے کیدے کولوں تیرے کولوں منگنا وا۔ اللہ دی قسم جرا بندہ اللہ دے کولوں نماز پڑھ کے اس چیز اقرار کر کے پھر اپنی محنت مزدوری کرنے واسطے نکل جائے اللہ رزق حلال انہوں عطا کر دینا ہے، اللہ مال انہوں عطا کر دینا ہے۔ تے جڑے بندے نے اٹھنا 9 بجے 10 بجے 8 بجے اٹھ کے تے سیدھا منہ ہتھوں کے فٹافٹ جناب کم تے آفس تے میں کالج جانا میں آفس جانا میں اللہ دی قسم نہ رب دے دربار اندر حاضری دیتی نہ آکھے اللہ رزاق تو میں۔ ان جنہیں رزق دینا ہے، جنہیں کون رزق کون دینا ہے؟ اللہ۔ تے جنہیں رزق دینا سی انہوں تے صبح فجر ویلے مل کے ہی نہیں گیا تے تلاش رزق دی کرن گیا ہے، رزق لین گیا ہے۔ تے جنہیں رزق دینا انہوں مل کے ہی نہیں گیا، او دے سامنے سجدہ کر کے ہی نہیں گیا، انہوں راضی کر کے ہی نہیں گیا، انہوں منع کے ہی نہیں گیا۔ اللہ دی قسم ایسے بندے نو رزق تے مل جائے گا پر اس رزق دے نو فائدہ نہیں ہوئے گا، اس رزق اندر برکت نہیں ہوئے گی، اس رزق اندر برکت نہیں ہوئے گی۔ میرے ویرے ادھر میرے وال ویکھ، ان جڑے بندے نماز فجر چھڑ دیندے نے بلا وجہ چھڑ دیندے نے، ان نواز نہ نقصان کی ہے۔ ایویں اسی سمجھیا کہ فجر چھڑ دینا پھر کیڑی گل ہے؟ آج سن پیغمبر دی حدیث سن، ان فتوے سن، میرے پیغمبر دے فتوے، میں فتوا لاواں تے گل ہو رہے، کوئی اور مفتی فتوا لاوے گل ہو رہے۔ اے فتوا آمینہ دے لال علیہ السلام نے لایا ہے۔ آقا فرمانے نے اسکل المنافق، جیڑا بندہ تے منافق ہے او دیتے 2 نمازاں وزنی نے، 2 نمازاں پاریاں نے۔ یہ دیتے منافق تے کون کہہ رہا ہے؟ اللہ دے نبی کہہ رہے نے جڑے کدی غلط بول سکتے نہیں۔ آقا فرماندے نے 2 نمازاں منافق تے پاریاں نے، ایک عشاء دی نماز، ایک فجر دی نماز۔ ہن پتہ اے لگا کہ جیڑا بندہ منافق ہے او دیتے فجر دی نماز پڑھنی مشکل ہوندی ہے۔ آقا فرماندے نے اگر تانوں فجر دی نماز دا علم ہو جائے، انہاں 2 نمازاں دا ثواب دا پتہ لگ جائے
تے تسی پیران دے بال چل کے رینگ رینگ کے چل کے تسی آنو مسجد اندر آنا پوے تے تسی پھر بھی چل کے آؤ. ایک اور حدیث آقا فرماندے ہیں اگر میں پتہ لگ جائے کہ فجر دے ٹائم فلانا بندہ مسجد اندر نہیں آیا, میرا دل کر دے میں ایسے بندیاں دے کرانو آگ لا دواں جیرے بندے فجر دی نماز ٹائم مسجد اندر نہیں آؤں دے. حضرات فجر ٹائم آقا فرماندے نے فجر ٹائم منافق دے بڑی نا محب منافق نو بخار چڑھ جاندہ ہے, منافق بندے تے فجر دی نماز بڑی پاری ہے. حضرات آئیے میں محبت اظہار اس طرح کرا اس طرح تانو سمجھاواں اوے جے دل وچ تانگا لگیاں نے جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. جے دل وچ تانگا لگیاں نے جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. فجر دے بارے سنے نے فرمایا اے, فجر دے بارے سنے نے فرمایا ہے منافق جو مسجد نہیں آیا ہے. کر لے تیاری ڈبی دنیا وچ ترن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. نیند پیاری نہیں تو بستر چھوڑ میاں, نیند پیاری نہیں تو بستر چھوڑ میاں. مومنان دی صف وچ دل نو جوڑ میاں. جین خواہشاں جین تڑپاں دین سلامت مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. فجر چھڑ کے جو روٹی رزق کماندے نے, فجر چھڑ کے جو روٹی رزق کماندے نے کدی بھی نہیں او خیر و برکت پاندے نے. او ہمتاں نہیں او دے عذاباں نو جھرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں. حضرات آمینہ دے لال علیہ السلام نے فرمایا, آقا فرماندے نے راج جو بندہ سوندا ہے انسان اے دی گردش شیطان جیڑا انسان جو بندہ سون جاندا ہے ان ویکھیا جے جیڑا بندہ فجر دی نماز نہیں پڑھدا, آقا فرماندے نے شیطان جیڑا وے اے دی گردن تے 3 گنڈا مار دیندا ہے, 3 گیرا لا دیندا وے, 3 گنڈا مار دیندا وے. ہن ایک گنڈا وج گئیاں نے تے جیڑا تے بندہ نمازی ہوئے گا گنڈا کھل جان گیا. کیویں؟ آقا فرماندے نے جدوں بندہ اللہ دا ذکر کردا ہے ستا اٹھدا ہے, اللہ دا ذکر کردا ہے ستیاں اٹھ کے دعا پڑھدا ہے, جدوں اللہ دا ذکر کردا ہے پہلی گیرا کھل جاندی ہے, پہلی گنڈ کھل جاندی ہے. تے جیڑا بندہ وضو کر لیندا ہے دوسری گیرا بھی کھل جاندی ہے, تے جیڑا بندہ پھر نماز پڑھ لیندا ہے تیسری گیرا بھی کھل جاندی ہے, تیسری گنڈ بھی کھل جاندی ہے. بخاری دی روایت ہے رات اے تے جن نے اللہ دا ذکر کیتا, جن نے وضو کیتا, جن نے نماز پڑھی او شیطان دی قید تو آزاد ہو گیا. شیطان نے جنیاں گنڈا لائیاں او کھل گئیاں. تے سوچ میرے ویرا جن نے نہ ذکر کیتا, جن نے نہ وضو کیتا, جن نے نہ نماز پڑھی او تے شیطان دی قید اندر او دی گردن تے شیطان نے گیراں لائیاں ہوئیاں, او دی گردن تے شیطان نے جناب گنڈا ماریاں ہوئیاں. شیطان دے قبضے اندر, شیطان دی قید اندر. ایک اور حدیث سناواں, حدیث بڑی سخت ہے, ذرا توجہ دے نال سنیں. بخاری اندر حدیث پاک موجود ہے. ذکر ان النبی رجل, جگاں دے پیر تشریف فرمانے آپ دے سامنے ایک بندے دا ذکر کیتا گیا ہے, ایک بندے دا جناب تذکرہ کیتا گیا ہے. ما زال نائمن, جرا دیر تک سوندا رہندا ہے. صحابہ نے عرضاں کی دیا یا نبی اللہ فلانا بندہ جیڑا دیر تک سوندا رہندا ہے حتی اصبح ما قام الی الصلاۃ,
حتیٰ کہ صبح دی نماز گزر جاندی ہے، یہ نماز نہیں پڑھتا، دیر تک ستا رہنا وے۔ آقا دے سامنے جو ایسے بندے دا ذکر کیتا گیا تے جگہ دے پیر نے ایسے بندے دے بارے کی فرمایا، بڑے سخت الفاظ، میرے نہیں ہوں جگہ دے پیر دے نے، آمینہ دے لال فرماندے نے جڑا بندہ دیر تک ستا رہنا وے، اے جدو سے بندہ سوندہ ہے نا، دوسری روایت اندر ہی آقا فرماندے نے جدو شیطان گیرا لاندہ ہے گنہ ماردہ وے تے شیطان بندے نو تھپکیاں دینا رہندہ ہے، سوں جا اجے رات بڑی لمبی ہے، سوں جا اجے رات بڑی لمبی ہے، اجے تے تیری نیند پوری نہیں ہوئی، اجے تے ہون اجے تو ستا ہے، اجے تے تیری نیند ہی نہیں پوری ہوئی، سوں جا آقا فرمانے نے جیڑا بندہ ستا رہندہ ہے دیر تک ستا رہندہ ہے، نماز فجر بستر تے ضائع کر دینا ہے، نماز فجر تے ٹائم مسجد اندر نہیں آؤندا، آقا فرمانے نے ما بالش شیطانو فی اذنہی، ایسے بندے دے کان اندر شیطان پیشاب کر کے چلا جانا ہے۔ پہلا شیطان نے اے دی جناب نماز ضائع کروائی، انہیں شیطان دے آنکھیں لگ کے نماز ضائع کی تھی، انہیں جی دے آنکھیں لگ کے نماز ضائع کی تھی، جی دے آنکھیں لگ کے نماز چھڑنی، اوہی شیطان آقا فرمانے نے ایسے بندے دے کان اندر پیشاب کر جانا ہے۔ معذرت نال میں پوچھنا چاہنا وا، سوال کرنا چاہنا وا میرے ویریا، بیکتے سے تیرے کر اندر جائزہ تے لینا، ساڑھے کر دے اندر کیا ساڑھے بچے نمازی نے، کیا ساڑھیاں عورتاں نمازی نے، کیا ساڑھیاں بچیاں نمازی نے، بیکتے سے کیڑا فجر اپنے بستر تے ضائع پیا کر داوے، اوہ کدے کان اندر رو شیطان پیشاب کر دا پیا ہے۔ ہائے اللہ میری توبہ، کتنا بدبخت اور بد نصیب وہ بندہ ہے جیڑا فجر اپنے بستر تے ضائع کر دینا ہے۔ آمینہ دے لال صلاۃ و سلام فجر ذوق نال پڑھیا کر دے، شوق نال پڑھیا کر دے۔ آج کل دے ٹبر بے نماز، آج کل دے خاندان بے نماز، آج کل دے جناب گھراں دے کر بے نماز، آج کل دے نوجوان بے نماز، آج کل دیاں بچیاں بے نماز، انہاں نو فجر دا کوئی پتہ نہیں۔ امام ابن باز رحمہ اللہ سعودیہ دے بہت بڑے مفتی انہاں فتوہ دیتا ہے، حضرت ابن باز رحمہ اللہ فرماندے نے جڑا بندہ اگر رات نو آئے تے آ کر کے کسے نو کہے، والدہ نو کہے یا کسے نو کہے کہ میں صبح 9 بجے میں نو اٹھانا میں 9 بجے دا لارم لا دو، 9 بجے دو پہلا میں نو نہیں اٹھانا۔ امام ابن باز رحمہ اللہ فرماندے نے جدو انہیں گل کیتی ہے اسے ٹائم ہی ایک کافر ہو گیا، انہیں کفر دا ارتکاب کر لیا، کیونکہ انہیں رب دی جیڑی بندگی کرنے والی نماز دا انکار کر دیتا ہے، دین اسلام دا جیڑا بنیادی رکن ہے او دا انکار کر دیتا ہے۔ امام ابن باز رحمہ اللہ فرماندے نے ایسے بندے نے کفر کیتا ہے۔ رات اج اللہ دی قسم ہے ساڑھے معاشرے اندر فجر دی نماز چھڑنا ایوی معمول بن چکے ہیں، بعد اوہی فجر دے اندر روٹین وائی جرے اگے بزرگ آمدے نے نام میرے ویرنا میں تے حدیث پاک اندر پڑھے ہیں، آمینہ دے لال دے دور اندر عورتاں بھی مسجد اندر فجر دی نماز پڑھن واسطے آیا کر دیاں، عورتاں دی گل کر رہے ہیں، فجر دی نماز پڑھن واسطے مسجد اندر آیا کر دیاں۔ ساڑھے گجران والا ایک واقعہ، تیرے فیصلہ بات اب ایک واقعہ، ایک بندے نے نا رشتہ کیتا اپنی بیٹی دا ایک لڑکے دے نال، ہن او کراچی تو جناب کراچی انہاں دی آپ رشتہ طے ہو گیا، ہن اے جرا دا سسر بننا سی نا جنہیں سسر، او جناب او تو ٹرین تے بیٹھا سیدھا گجران والے آیا، گجران والے آ کے فجر دی نماز فجر ٹائم اوتھے پہنچیا، سیدھا مسجد اندر جا کے نماز پڑھی، انہیں دیکھیا کہ جدنال میں اپنی بیٹی دی شادی کرنی ہو تو مسجد اندر موجود ہی نہیں، او دا باپ موجود ہے لیکن او موجود نہیں، او دے باپ نے دیکھیا یہ ساڑھا قرم ہی تھے، آگاؤں کے بعد کہ ملیا، سلام جناب کی حال تسی آئے ہو دسیا ہی نہیں، رات کی دے رہے ہو؟ آندھا اے دا سے تیرا بیٹا کی تھے وے، آندھا جو تے ستا ہے نماز نہیں پڑھتا، اے جی بس پڑھ لیندہ آ جاندہ تھوڑی دیر تک، آندھا نے میں نے گھر نہیں جانا، تیرے گھر نہیں جانا، میں بس ایتھے واپس آنا ہے، بس میں اے ویکھن آیا ہاں تیرا بیٹا نمازی ہے کہ نہیں، تو میں نے پتہ لگ گیا تیرا بیٹا نمازی نہیں، جیرا بندہ رب دا حیا نہیں کرتا میری بیٹی دا حیا کیوں میں کرے دا۔ حضرات آج ٹبران دے ٹبر بے نماز، گھران دے گھر بے نماز، اللہ دی قسمیں جیڑا بندہ فجر دی نماز نو ضائع کر لیندہ ہے، برباد کر لیندہ ہے، انہیں سمجھ لو اپنے واسطے دنیا و آخرت اندر زلالت کھٹ لیندہ ہے۔
تے جنہیں فجر پڑھ لئی سارا دن حشاش بشاش، سارا دن حشاش بشاش۔ آقا تو نے ایک اور حدیث سنا ہوا، آقا فرماندے نے جنہیں صبح فجر دی نماز پڑھ لئی، نبی پاک فرما رہے نے مسلم دی حدیث، آقا فرماندے نے فجر دی نماز پڑھ لئی، اے دی اللہ روح نو تازگی دے دوے گا، اے حشاش بشاش روے گا، فریش روے گا۔ تے آقا فرماندے نے جنہیں فجر دی نماز نہیں پڑھی سارا دن سست روے گا، تے اے خبیث ترین آدمی ہے جنہیں صبح فجر دی نماز نہیں پڑھی۔ آمینہ دے لال نو خبیث آکھے ہے، خبیث ہے وہ شخص جنہیں فجر دی نماز بستر تے ضائع کردہ ہے۔ رات میں اور نمازاں دی گالی صرف فجر دی کرنا، اور نہیں تجد پڑھی جاندی نہ پڑھو فجر دے پڑھو۔ فجر دا جرا بندہ انکار کرے جرا فجر نہ پڑھے کالا مسلمان ہو۔ ایتھے ایک مشورہ دینا چاہنا، ایک ریکویسٹ کرنا چاہنا، اسی ایتھے سکول اندر بچے فرسٹ آؤن تے گھراں دے اندر انعام دینے ہیں نا، اب میرا پتر فرسٹ ہے میں سائیکل لے دا کہ موٹر سائیکل لے دا، ایتھے میں انتظامیہ نے کوئی ریکویسٹ کروں گا جتے مسجد اندر جتے انہیں منصوبے چل دے نا، ایک منصوبہ اور بناؤ نماز کمیٹی والا، نماز کمیٹی بناؤ، اور اے دے اندر کرنا کی اے جڑے چھوٹے بچے نے نا انہاں اندر اس چیز دا شوق پیدا ہوئے، اعلان کرو کہ جڑا بچہ 40 دن فجر دی نماز باجماعت پڑھے گا انہوں انعام دیتا جائے گا۔ ترکی دے اندر میں پڑھیا سی، ترکی دے اندر جڑا صدر طیب اردگان انہیں اعلان کیتا ہے کہ جڑا بچہ 40 دن فجر دی نماز باجماعت پڑھے گا انہوں ایک میں سائیکل دواں گا، سائیکل انہوں ملے گی، تے وہ بچے شوق دے نال ہی ذوق دے نال ہی بجن لے ہونا ہے مسجد اندر، اور یار جڑا 40 دن آ جائے پھر بھلا چھڑ دے نماز، پھر بھلا بعد چھٹی جاندی ہے۔ اے تسی اگر تھوڑا جے ہمت کرو نا، لاہور دے علاقے دے اندر بھی میں دیکھے ہے انہاں او پوری کلونی نے جناب اے کمیٹی بنائی ہے نماز کمیٹی، او دے اندر انہاں یہ ترتیب دیتا ہے کہ جڑا بچہ فجر دی نماز باجماعت 40 دن پڑھے گا اسی انہوں انعام دواں گے، او پھر 40 دنوں بعد سارے علاقے دے لوگ کٹھے ہوندے نے، انہاں بچیاں نوں جنہاں فجر دی نماز مسجد اندر پڑھی ہوندی انہاں بچیاں اندر انعامات تقسیم کیتے جاندے نے۔ اے بچیاں اندر شوق پیدا کرو۔ حضرات معذرت دے نال اگر تسی مسجد نہ تسی تے نماز پڑھتے ہو تواڈی اولاد بے نماز ہے، یاد رکھیا جے تواڈی اولاد کدی تواڈی فرما بردار نہیں جے بن سکتی۔ اور جیڑی رب دا جنہیں حیا نہیں کیتا انہیں تواڈا کی کرنا ہے، اور جنہیں رب دی نہیں مننی تواڈی کی مننی ہے۔ ٹائم مختصر ہے، میں بس انہاں باتاں دی اکتفا کرنا۔ یہ نماز کمیٹی میرا ایک مشورہ ہے، یہ بنائی جائے تاکہ اے بچے اندر اے نوجوان نسل اندر شوق پیدا ہو جائے، تو اے لوگاں دے گھر جا کے دعوت دیتی جائے کہ بھائی جان آؤ مسجد اندر آ کے نماز پڑھو، اگر کوئی نمازی بیمار ہو جائے او دے گھر جا کے او دی تیمارداری کیتی جائے تو پتہ لے آ جائے نماز واج یار جڑا بندہ نمازی او دے محبت کیتی جائے، او دے پیار کیتا جائے، تے میرے ویروں نماز فجر کدی ضائع نہ کریا جے، کدی ہو گیا جے کو رہ گئی ہے، لیکن اینو روٹین جڑا بندہ بنا لیندا اللہ دی قسم دنیا دا بدبخت اور بد نصیب انسان ہے۔ تے اے ذرا نہ کلیاں بہ کے سوچیا جے صحیح کہ ساڈے وچوں کیڑے لوگ نے بد نصیب کہ جنہاں دی فجر بستر تے ضائع ہوندی ہے، کیڑے بد نصیب ہے کہ جنہاں دے بارے آقا نے فرمایا کہ منافقاں تے نماز فجر اور عشاء دی پاری ہے، کیڑے بد نصیب نے جنہاں دے کن اندر وہ شیطان پیشاب کر کے جاندا ہے۔ تے نماز فجر دے فائدے تے تسی سن ہی لینے۔ اللہ کولوں دعا ہے اللہ پڑھن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعواہم الحمدللہ رب العالمین۔